دعوت دیاں گا انشاءاللہ اپنے محترم حضرت مولانا محمد امجد جاوید صدیقی صاحب وہ اپنے مختصر وقت کے اندر انشاءاللہ نظم سنان گے. تشریف لے. السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. جبرائیل بلند مقام تیرا کائنات دا تو حسن جمال تکیا سارے نبیان الفیاوا تیرا اور سارے نبیان دا جاہو جلال تکیا لگے کہن جبرائیل امی بے شک مصر وچ میں حسن کمال تکیا وقت پرمان دے پہ گئے دیوانے حسن سارے اور بی بی آمنہ دا جدلال تکیا اور بی بی آمنہ دا جدلال تکیا. حضرت فرمایا کیوں اللہ پاک دے کرم و فضل دے نال اعلان کراں اپنے پیارے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی شان و عظمت بیان کراں. غور کر دے جایا جے ذرا نبیان دے سردار مدینے والے دا نبیان دے سردار مدینے والے دا میں نوکر سرکار مدینے والے دا. ذرا محبت دے نال پیار دے نال گج وج کے کہو سبحان اللہ. سارے نبی پاک دے نوکر آئے نے سارے نبی پاک دے غلام آئے نے بلکہ اہل بیت دے غلام آئے نے صحابہ دے غلام آئے نے. پھر محبت دا ثبوت دے ہو جملہ میں دوبارہ پڑھا. بھائی عبدالحمید محمدی صاحب کیمرہ لے کے آئے نے سجا بازو کھڑا کر کے سبحان اللہ دی گونج آنی چاہی دیئے. نبیان دے سردار مدینے والے دا میں نوکر سرکار مدینے والے دا میں نوکر سرکار مدینے والے دا. فضو ہاتھی صورت سانو دس دیئے فضو ہاتھی صورت سانو دس دیئے. سوڑائے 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 رخسار مدینے والے دا سوڑائے رخسار مدینے والے دا نبیان دے سردار مدینے والے دا. اور کماستے رہنے والوں اردہ گرد آنے والوں کون میرا پیغمبر ہے کتنیاں عظمتاں والا کتنیاں شانہ والا کتنیاں بلندیاں والا. جملہ ذرا محبت نہ سنیا جائے. فلکاں دا چن ٹوٹے ہو کے کہندہ نبیان دے سردار مدینے والے دا. ختم نبوت دا اعلان ہو جائے ختم نبوت دا پرچار ہو جائے ختم نبوت دا اظہار ہو جائے. غور کریا جے ذرا توجہ کر دے جائے جے ذرا ایک بار ضروری ہے ایک بار ضروری ہے لکھ بار ضروری ہے ایک بار ضروری ہے لکھ بار اور جنہ پیار پایا نبی پاک دے نال محبتہ کیتیاں نے او کی کہندے نے اے تن دی علی راوی صدیق نے آنکھیں اچھی اے تن دی علی راوی صدیق نے آنکھیں اچھی. سونے تو فدا کرنا آقا تو فدا کرنا ہر بار ضروری ہے. سونے تو فدا کرنا ہر بار ضروری ہے ایک بار ضروری ہے لکھ بار ضروری ہے. ایڈا میٹھا جملہ تو سنا لگیا وا اے افطاری دا ویلا ہے تسی کھجورا کھاؤ گے اتنیاں مٹھیاں اے کھجورا کوئی نہیں جتنا میٹھا جملہ میں تو سنا لگیا وا. غور کریا جے ذرا اوے اکسا بیٹھ جاؤ اقسام
اور رب آکھے نبیاں دا رب آکھے نبیاں دا سردار ضروری ہے رب آکھے نبیاں دا سردار ضروری ہے ایک بار ضروری ہے لکھ بار ضروری ہے آخری جملے پیش کرا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صحابہ دے بارے غور کرے آج ذرا کون نبی پاک دے یار نے کون نبی پاک دے جانے سار نے میاں کون نبی پاک دے یار نے توجہ کرے آج ذرا غور کر دے جائے آج ذرا اونا دتیاں نے جانا اونا دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے نبی دے اشاریاں تو قربان ہو گئے آقا دے اشاریاں تو قربان ہو گئے جنتاں دے اونا لئی اعلان ہو گئے گھر بار گھر بار گھر بار دینیوں تمہار دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے اور حبشی نو ویکھ لو ذرا بھی نہیں ڈولیا حبشی نو ویکھ لو ذرا بھی نہیں ڈولیا آگ دے انگاریاں تے ہولی نہیں سی بولیا اوہ آگ دے انگاریاں تے ہولی نہیں سی بولیا کیویں سانو حوصلے بلال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے آخری جملہ درمیان بل ویکھیا دے تے گج کے جنوں جملہ سمجھ آئے سبحان اللہ کے آجا جملہ سنیا جے ذرا وہ سفران دے ویچ جیس موڑیاں تے چایا ہے سفران دے ویچ جیس موڑیاں تے چایا ہے سپ پاویں ڈنگ مارے یار نہ جگایا ہے اور سپ اور سپ پاویں ڈنگ مارے یار نہ جگایا ہے اج بھی آقا جی دے نال ستے نے تائیوں رب نے بھی رتبے